الرحمن الرحیم۔ السلام علیکم جی، میں عذرا عمران تے اج اسی تہانوں پہلے دس چکے آں کہ روزینہ سعید دے کول اسی آئے ہوئے آں تے ایہہ مینوں کہندیاں پئیاں نیں، آؤ تاں دریا چ مچھی پھڑ۔ چلو آ جاؤ۔ ایہہ اج نا، السلام علیکم، ایہہ اج میرے کول آئے نیں تے ایہناں نوں میں نا دریا دی فریش تازہ مچھی کھوان لگی۔ مچھیاں ہے وی نیں ایہدے وچ کہ نہیں؟ بہت زیادہ نیں۔ چلو ٹھیک ہے۔ تسی پہلے کدی زندگی چ نہیں کھادی ہونی فریش مچھی پکڑ کے فیر بنا کے۔ میں نہ جاواں، سردی دا موسم ہے، مینوں ٹھنڈ نہ لوا دے۔ نہیں، نہیں، کھانی سوکھی نہیں ہوندی، بندہ کھاوے تے فیر نال۔ مہماناں کول کم تے نہ کرائی دا۔ نہیں، نہیں، مہمان تسی تھوڑی ہو، تسی تے ساڈے بہن بھائیاں جیسے ہو، تے تسی کہندے پئے مہمان، کیسی گل ہو گئی بڑی۔ چلو جی، جتے شتے لاہ دیو تے چلو آ جاؤ۔ کیونکہ دو تن جیہڑے بندے ہوئے نا تے فیر ہی پھڑیاں جانیاں مچھیاں۔ اک ادھے دا تے کم ہی نہیں، اک ادھے کول تے مچھی پکڑی نہیں جانی، کیونکہ پانی بہت زیادہ ہے دریا چ تے لہراں وی بہت زیادہ آ رہیاں۔ مچھی نکل آئے گی۔ ہاں، اچھا، تھناں جیہڑی مچھی نکل آئی تے آپاں لوک چکی نہیں جانی، فیر نہ کہیں میں نکل آئی ہے پر چکی نہیں جانی۔ چلو نکل آوے، نکل آوے۔ چل ثنا، ثنا کر، پکڑ کے، ایہنوں پھڑ کے رکھیں۔ ہائے۔ ثنا، زیادہ اگے نہیں جانا، بس دو قدم ہور۔ چلو، چلو پکڑو ثنا۔ ہاں، ثنا پھڑ، لبھی ہے مچھی؟ آ لو۔ لبھ گئی ثنا نوں، لبھ گئی، لبھ گئی۔ لبھی ہے۔ ثنا نے ہن لبھنی مچھی تے اسی دوواں نے پچھوں نا اوہنوں مچھی نوں کھچ کے باہر لے جانا ہے۔ کلی نے فرائی کرنی ہے اوہ۔ ہاں، بس۔ لبھ گئی۔ لو جی۔ آ لو۔ آ ویکھ لو، مچھی لبھی جے۔ یار، مچھی تاں تینوں آکھیا، تینوں ایہہ نہیں کہیا وی سانوں پودے لبھ کے دے ہرے بھرے۔ مچھی لبھ۔ اوہ توں خرید کے کھوانی۔ نہیں، نہیں، ایتھوں نہیں۔ کھانی اج ایہہ سانوں نظر آندے، اوہ کہندے میں ایتھوں دی فریش تہانوں، تسی مینوں کھوانی، میں ایڈی دوروں آئی ہاں۔ اتنی مہان ہے نا، تو پھر ادھر آ جا۔ نا، اوہ تے دو بچے نیں، کیوں اوہنوں دریا چ ڈوبنا؟ اچھا، تے میری شادی وی نہیں ہوئی۔ اوہ یار، تیری شادی نہیں ہوئی، تاں کر کے تینوں دریا چ پایا ہے، کیونکہ میری تے شادی ہوئی، میرے دو بچے نیں۔ اپنے امی ابو دی اکلوتی دھی ہاں گی، تے تہاڈا کی خیال ہے کہ میں کیوں اوہدے بندے نوں نہیں رنوا کرنا؟ اوہ تاں روزینہ کلی وا سہارا، کیوں اوہنوں رنوا کرنا؟ نہیں یار۔ رنوا نہیں، دوسری شادی کرن نوں تیار پھردا ہے۔ اوہ کہندے روزینہ رہوے تے میرا کوئی حال نہیں۔ نہیں، اوہ کہندا میرے واسطے۔ اگے نا کانٹے دار چھڑی پئی ہوئی ہے، ایہہ نا کانٹے نال لگ جانا۔ اچھا جی ناظرین، ایہناں مچھیاں پھڑ لیاں تے میں کھا لئیاں جی۔ اوہو۔ فرائی کر لئی تے میں کھا وی لئی۔ بس نا، آ جا۔ ایہہ نال کھوانی ہے مینوں۔ او نہیں یار، مچھی کھوا دینے، ایہہ کیہڑی گل ہے؟ لے پھڑ مچھی۔ ایہہ نا، ایہناں نے مچھی، تہانوں دسیا کہ ایہناں نے پھڑ لئی تے میں کھا وی لئی اے۔ ثنا، ہن کی ارادہ ہے؟ یار، میں کہنی آں، چل، تہاڈا کم ہے، تسی دونوں جنیاں جاؤ۔ اچھا، ایہہ جیہڑا روڈ ہے اوپر پل جا رہیا ہے۔ پکا کے میں کھواواں گی۔ ٹھیک ہے، ایہہ پل جیہڑا جا رہیا ہے، کتھے جا رہیا ہے؟ اوکاڑے۔ ایہہ اوکاڑے دا روڈ ہے، مین روڈ۔ ہاں، ہاں۔ اوکاڑے۔ اچھا۔ تے ماڑی پتن ہے نا، جتھے آپاں سیل کردے پئے آں۔ ہاں، ہاں۔ تاں کر کے راوی دریا ماڑی پتن ہے تے جیہڑا اوہ اوپر پل جا رہیا نا، اوکاڑے دا مین سدھا سدھا رستہ ہے۔ جنھے آنا جانا ہووے ایتھوں سدھا ہی، اگے تے پچھے۔ دریا چ چھلانگ لگائے کہ اوپر جائے؟ اگر مرضی ہوئے تے کوئی نہیں، اتوں دی چھلانگ تھلے مار دے دریا چ، کوئی ٹینشن نہیں۔ ویسے جتیاں توں بغیر چلنا زیادہ اچھا لگ رہیا ہے ایتھے نا۔ ہاں، کیونکہ زمین نا گلی ہے، دریا جدوں چڑھ جاندا ہے نا، اودوں اگے تک جاندا ہے۔ اچھا۔ تے اس کر کے نا ایتھے جتے اتار کے ٹرن آسانی ہوندی ہے۔ بہت کم ہے، پہلے تو مطلب اتنا زیادہ ہو جاندا ہے کہ جدوں مطلب فل بھری جاندا ہے اتوں تک۔ اوپر تک۔ اوپر تک۔ جدوں سیلاب آیا، اودوں ایتھے وی کوئی مسئلہ بنیا؟ ہاں، بہت زیادہ بھر گیا۔ ایہہ سائیڈ تے نہیں بنیا۔ بھر گیا سی۔ ثنا، بھج مچھی۔ ثنا پھڑ۔ ایہہ جا۔ پھڑ۔ کڈھی ہوئی ہے، پھڑ۔ روزینہ پھڑ کے وکھا۔ ایڈیاں، ثنا توں، روزینہ توں پھڑ کے وکھا دے توں۔ آ ویکھیا، ندی دی کھانا تے اگے کیویں ہوندی پئی ہے۔ میں تاں ہن چلی آں قربانی دین، کیونکہ مینوں مچھی بہت پسند ہے۔ پہلے تے نہیں سی، ہن فی الحال بہت زیادہ پسند ہے۔ تے میں نا ہن عذرا واسطے اپنی قربانی دین لگی آں۔ بچ گئی تے تاں وی ٹھیک ہے، نہ بچی تے تاں وی ٹھیک ہے۔ زیادہ اگے وی نہ جائیں، تیرے دو معصوم بچے۔ میں ایہنوں مچھی کھوان لگی آں اتھوں پھڑ کے، تے ہن باقی دو بچے، اوہ توں ہی سنبھال لے، میں تیرے پہلے دسن۔ نہیں، آئی، آئی باہر بڑی ہے۔ نہیں، نہیں، ہن نہ، نہیں، نہیں، میں ہن مچھی پھڑدی بند، چھڈ دے مینوں۔ آ ویکھ لو، آ میری ذرا دوست ہے، مینوں مارن دے چکراں چ، کیسی گل ہے؟ روزینہ، توں سوچ یار، توں کتنی واری مینوں ایسا ہی دھوکا دے چکی ہے، لیکن توں میری بڑی واری کوشش کیتی ہے دریا دے کنارے آ کے جان لین دی، تے میں ہے ہی انج دی کہ میں ڈب نہیں سکدی ہے۔ ہاں، ایہہ تے ہے نا۔ نہیں، دریا دے کنارے دی گل نہیں ہے، ہر ولاگ دے وچ کوشش کردی کہ مینوں سٹ لگ جاوے۔ اوہو۔ کیا لنگڑی لولی ہوئی جاوے۔ تے فیر لنگڑے لولے ولاگ بنایا کرے۔ ہائے اللہ۔ اچھا، درمیان چ حصہ خشک ہویا اے۔ ہاں جی، اوتھے جانا جے؟ اوتھوں نا، اوتھے کیویں جاواں؟ زمین تھوڑی اچی اے نا، اس وجہ سے۔ آپاں نوں نا دریا دا کچھ آہ شٹالا اگیا۔ ہاں۔ ایہہ فیر ایہہ تے کسے نے یار کاشت کیتی ہوئی اے کسے نے۔ ہاں، ہاں نا، جدوں پانی نہیں ہوندا، کچھ نہ کچھ کاشت کر دیندے نیں۔ اس وجہ توں۔ اوہ اگے تک نا کچھ نہ کچھ کوئی چیز کاشت کیتی ہوئی اے، مینوں لگدا اے نا۔ ایہہ اوہی نا جیہڑا اکثر ٹوناں چ وی لگیا دیکھیا ہویا اے۔ ہاں جی، ہاں جی، اوہی اے، ہاں جی، اوہی اے بوٹی جی۔ ایہہ ایتھے دریاواں دے کنارے لگدی اے۔ ہاں جی۔ واہ۔ اچھا جی۔ اوہ ویکھو مچھی اوتھے نظر آندی، اوہ وی تے جتھوں اوپر نہیں پانی آن ڈیا، اوتھے مچھیاں نیں کنیاں ای۔ تے چل آ جا ثنا، ہن مہماناں دی خدمت یار کرنی، کی ہو گیا تینوں؟ مہماناں دی خدمت اوتھوں مل خرید کے کھوا سکنے آں کہ لے میں لازمی یار جاواں تے مڑ ای مہماناں دی خدمت۔ یار، پیسے دی گل نہیں اے۔ اچھا، اوہ کنڈی نال لا کے کر لاں گے اوتھے۔ ہاں، کنڈی نال فیر کھچ لواں گے۔ پر ہن تسی جاؤ نا، تسی سمارٹ سمارٹ آرام نال کھچن وچ آرام۔ اوہ، سمارٹ سمارٹ۔ اسی گئے، اسی ڈب جانا اے۔ اک منٹ، تسی نا میری گل سن۔ ہاں جی۔ ساڈے تے ایڈا ماس نہیں اے۔ ہاں، تاں ہی تے میں کہن ڈئی۔ تے لا کے اسی وچ سٹاں گیاں نا، تے فیر تینوں مچھیاں چک کے چمبڑن گیاں۔ چک کے چمبڑن گیاں نا، جلدی باہر آ جان گیاں۔ اتنے دی اک، اوہ اوتھے چلو نا۔ ایہہ کی چیز اے؟ ایہہ ایلوویرا تے نہیں؟ نہیں۔ نہیں، ایلوویرا نہیں۔ ویسے ہی ویرڈ لگی ہوئی۔ ویسے ہی اے کوئی چیز لگی ہوئی۔ ویسے جتا اتار کے بڑا مزہ ہوندا پیا نا، ٹھنڈی ٹھنڈی زمین اے اور تے پولی پولی مٹی اے، پیر جتا پا پا کے نا تکلیف کردے نیں۔ بندہ تھوڑی دیر اس طرح دی نا جگہ تے چلے نا تے کافی پیراں نوں the exercise ہو جاندی اے۔ ایسے بوٹے سائیڈ تے جا سکدے آں؟ نہیں یار، جا سکدے آں، پر آپاں نوں اتنا اندازہ نہیں اے نا، کیونکہ اگے گہرائی نہ ہووے، کیونکہ گہرائی ہوئی تاں فیر آپاں چلو جی اوپر ہی جاواں گے دوسری سائیڈ۔ ایہہ تاں انہاں نوں کلی چھڈ دیاں گے ولاگ بنانا سی، فیر سانوں یاد کرے۔ ہاں، ہے تے نا، یاد کرے گی۔ ایتھے ڈب کے مر گئیاں نیں۔ مینوں بڑا ستاندیاں سی، ایتھے ڈب کے مر گئیاں نیں۔ ہے ثنا، اس طرح کہنا توں۔ ہاں۔ نہیں، نہیں۔ ڈب مریاں۔ مینوں لنگڑا لولا کرن تے پھردیاں۔ میں زندگی وچ کدی، میں ولاگ ہی نہیں بناواں گی زندگی چ کدی۔ زندگی وچ کدی انج سوچیا ہی نہیں کسے دے بارے۔ اچھی گل اے۔ بہت اچھی سوچ اے۔ چلو جی، اوہنوں تھکا دتا جے، رک جاؤ۔ آپ ہی تھک گئے آں۔ تھک گئے او؟ بہنا چاہیے۔ چلو آپاں نا ایتھے ہن کوئی پارٹی وغیرہ کر لئیے، میرا دل اے۔ ہیں؟ ہاں، ضرور۔ پارٹی کر لئیے نا۔ چل آ جاؤ، ویو وی اچھا اے تے۔ میں، کی نام لئی دا اے، اوہدے واسطے نا ارادہ کیتا سی تہاڈے آہ جیہڑا 1K، اوہ سوری، اچھا جی۔ 100K دی، ہاں جی۔ اچھا۔ انہاں دے وی میرے خیال چ 15 ہو گئے۔ ٹھیک اے۔ ماشاءاللہ۔ اوہدی پارٹی کرنی۔ ٹھیک اے جی۔ کی حال؟ ٹھیک ہو گیا، چلو آ جاؤ، اوتھے چیئر آ گئی نا۔ سانوں دیو اجازت، فیر کسے اچھی ویڈیو تہانوں ملنے آں تے سانوں دیو اجازت تے رب راکھا۔ اللہ۔